میرے حضور بچے نے بڑا پیار کر دے، سرکار بچے نے بڑا پیار کر دے، سارے بچے مدینے اکٹھے ہو جاندے نے، سارے کمل والے سرکار نماز پڑھا کے باہر آندے نے، بچے سرکار نہ کھیڑ دے رہندے، میرے کملی والے بچے نے کدی متھا چوم دے، بچے سرکار نے سنے نہ لاکے نے، کملی والا تو ساڈا کملی والا آ گیا، ساڈا کملی والا آ گیا، حضور بڑا بچے نے پیار کر دے، سارے بچے مدینے نے کھیڑ دے، انہاں بچے کا یہودی دا بچہ بھی کھیڑ دے، یہودی دا بچہ بھی کھیڑ دے، وہ بچہ کہنا ہے ساڈا کملی والا آ گیا، بچہ رو کے کہنے لگا ساڈا کملی والا آ گیا، ساڈا کملی والا آ گیا، حدیث ہے پاک تے آندا ہے اوناں بچہ دی یہودی دا بچہ وی کھیڑدا ہے، او وی کہنا ساڈا کملی والا آ گیا، ساڈے بچے سرکار نے پیار کردے، یہودیاں دے بچہ نہ امام الانبیاء دے مسجد نبی جاندے نماز پڑھ کے اوندے باہر اک دن تے سرکار والے ویکھ تے کدوں باہر آونا جے، کدوں باہر آونا جے، کدوں باہر آونا جے، علماء فرمانے سرکار نلے پاک نوں چومدا پر صاف کر دے، کن کو میرے سرکار نے ویکھیا نا، میرے سرکار نے نماز پڑھا کے تے بچے سارے کھیڑ، انہاں بچے یہودی دا بچہ کوئی نہیں، بچہ کوئی نہیں، میرے آقا میرے دعا دے نہ نہیں گزر گیا، میرے آقا نے میں کہی یہودی دا بچہ کوئی نہیں، اج تی سدیاڑا بھی گزر گیا، میرے آقا نے فر بچے او میرا یار کتھے وے، اج کجی کملی والے او یہودیاں دا بچہ اج تین دن ہویا بڑا بیمار، میرے آقا نے فنا صحابہ رکھن کون غریباں دی لج آیا، پاویں شاہ ہووے تے پاویں گدا ہووے، کسا لے کے بوئے تے بج آیا، ایسا کرم کریم کمال کیتا، جڑا پکھا وی گیا اور رج رج آیا، صدیاں بعد وی ناصر انج لگدا جویں سونا زمانے تے اج آیا، نعرہ رسالت، اللہ سلامت رکھے، سرکار عشق بول رہے ہیں، حضور عشق بول رہے ہیں، علماء فرمانے اس بچے نے حضور عشق لگ گیا، پیر حیدر شاہ رحمۃ اللہ روح تڑپ گئی، سبحان اللہ، سبحان اللہ، آپ نے اس بچے نے متعلق فرمایا، اس بچے نے سرکار عشق لگ گیا، تو آپ فرما لگے عشق لگا سی کھیڈا اپنی ماں دی گودی بے ہوش، اچانک بچے اکھی کھلی نا، ماں کہیں گے دس کی کھانائی کی پینائی، باپ نے سینے نہ لگایا، کہنے لگا پترا نکی عمر کیڑے روگ نہ لینی، آ تینوں حکیم کو
حبیب کو لے جاواں. بچہ رو کے کہن لگا بابا جڑ روگ مینوں لگ گئے نے حکیم کول علاج نہیں رب دے حبیب کول علاج. جڑ روگ مینوں لگ گئے رب دے حبیب کول علاج. تے بچہ رو کے کہن لگا یاد تیری دا اپنے ہاتھ بولن گے اللہ تیرے ہاتھ پوچھے بنیا کی کردا رہے اردی کتی اللہ جو بھی کردا رہے جب سرکار اچاؤ کو سبحان اللہ بولدا رہے سرکار نہ آندا رہے اپنی اکھیاں کالو بند بلند سارے مل کے پڑھا یاد تیری دا خوش پوا پیا دسریاں نے آ گیا
سن کے حیران سارے ادبدان رہ گئے سورہ کوثر نو کعبے تے نقش کیتا پھپے شاعراں دے کل دیوانے رہ گئے نظر جنہ دی پئی ماں ساگ والی ثابت قدم و اہل ایمان رہ گئے سن کے کینکرا کولو کلام کیسر ابو جہل ورگے وی حیران رہ گئے نعرہ رسالت اچھا بولو سبحان اللہ تھک تا نہیں گئے سبحان اللہ جڑے جڑے تھک گئے ہاتھ کھڑے کر دیو اچھا بولو سبحان اللہ میرے سرکار اس بچے دے کول حضور اس بچے دے کول آئے نا تے حضور نے ویکھا کہ اس بچے دے کول موت دے فرشتے قریب آ گئے تے بچہ رو کے کہن لگا دوں گڈیاں ٹھہر جا تقدیریں لگیاں نو توڑے بچے کو لائے نا حضور نے فرمایا کی حال ہے حضور فرمایا کی حال ہے کہنے کملی والے ٹوٹ چلے ہیں میرے حضور نے فرمایا پڑھ محمد مصطفیٰ کا کلمہ تین جنتا فرما دوں گا کملی والے جنتا میں بڑھ گئے سنی مارا پتا بولو سبحان اللہ سرکار جنتا مٹ گئے اچانک ماں نے غصے نہ دیکھے ماں کہنے کی پتر تیرے یار کی کہہ رہے تو باپ کہنے لگا کچھ نہیں کہہ رہا ہے میں نے یار جو کہنا یہ اپنی یاد گل منن دے اپنی یاد گل منن دے اس بچے نے حضور دا کلمہ پڑھیا اس بچے دے روح پر واد کر گئی حضور نے فرمایا الحمدللہ الذی انقذہ من النار حضور نے فرمایا محمد مصطفیٰ رسد کے اللہ انہوں جہنم دی آگ تو بچا دے حضور نے فرمایا صحابہ سارے صحابہ اس بچے دے کفن دفن انتظام کرو حضور نے انتظام سارے صحابہ نے فرمایا یہ بچے جنازہ جا رہے سبحان اللہ سبحان اللہ کملے والے نے اپنے ٹیرا دی ایڑیاں چک لیاں مدینے کلی جنازہ جا رہے کملے والے اپنے پبا دے باہر ٹر دے صحابہ جی کہتے کملے والے اپنے پتر قربان کر دے وی کملے والے تکلیف پیرا اندر کملے والے اپنے مڑ چک لینے آ میرے آقا نے فرمایا صحابہ میں تکلیف پیارا اندر کوئی نہیں ارد گرد کملی والے آؤ کملی والے موڈیا تے چک لینے آؤ میرے آقا نے فرمایا تکلیف کوئی نہیں اج میرے یاد جنازے اندر فرشتے ہی نے آئے نے پیر رکھن جگہ کوئی پیر رکھن جگہ کوئی مسلمانوں حضور نے اپنے ہتھاں دے نال اس بچے نو لحد اندر توریا سارے صحابہ رو رہے ہیں سارے صحابہ رو رہے تھے سارے پوچھا ابو ہریرہ رضی اللہ تعالی ابو ہریرہ رضی اللہ تعالی زیادہ رو رہے ہیں کسے پوچھو ابو ہریرہ کیوں رو رہے ہیں فرمایا رو اس واسطے رہے اس بچے نماز نہیں پڑھی اس بچے حج نہیں کیتا اس بچے زکات نہیں تھی ایک سرکار عشق لے کے توڑ گیا آج دل کردہ کہ اس بچے بچے جگہ تے میں ہوتا اج میرا کملی والا مینوں اب خود لحال نہ توڑدا سلمان میاں محمد بخش کو چھوڑے سبحان اللہ سبحان اللہ تاجدار آپ نے فرمایا جن عشق نماز پڑھی او کتنی من دے مردان دے دربار آئے تے اللہ